امام بصیری جڑے والے بادشاہ دی نوکری چھڑی ہے، بادشاہ دی نوکری چھڑ کے گھرے آ گئی، وقت گزردا رہا آپ نو پھل جو گیا ہے، آپ دے بادشاہ دے وزیر ٹورے آپ دے کھولے آ گئی، آگے آخدن بصیری تو بادشاہ دی نوکری چھڑ کے چنگا نہیں ہو کیتا ہے، جے بادشاہ دے کھول رہندا ہے، بادشاہ نے تیرا علاج بھی کروانا سی، پیسے بھی دینے سائیں، ہن تو ویخ گھر بہ گیا ہے، تینو پھل جو گیا ہے، تینو کون پوچھے گا، کون تیرا خیال کرے گا، تے دل چ بول گیا خدنے میں جدی وجہ تو دنیا چھڑی ہے، جدی وجہ تو میں نعتاں لکھنیاں شروع کی دیاں نہیں، او جانے تھے او دا کم جانے، آپ رات نو روندیاں آنکھ لگ گئی ہے، جی تو آنکھ لگی ہے لگ مدینے والے نال گئی ہے، او لگ مدینے والے آنکھیں دے نال گئی ہے، حضور نے کرم فرمایا خواب جو تشریف لے آ گئی، میرے نبی نے فرمایا بصیری دس میرے کیڑی نعت لکھی امام بصیری نے میرے نبی دی نعت سنائی ہے، او بڑا مشہور قصیدہ ہے جڑے سارے پڑھ دینے، جے دل کرے تے میرے نال پڑھو، امام بصیری نبی پاک نو جڑی نعت لکھی نبی نو سنا رہی تے بول کے آخدن مولا یا صلی و سلم دائما، مولا یا صلی و سلم، زور لا کے پڑھو مولا یا صلی و سلم دائما علی حبیبک خیر الخلق کلہم، دنیا دی کوئی نعت کوئی شاعر لکھ دا تے کتے بہ کے پڑھ دا ہے، ایک قصیدہ ہے جڑا نبی نے خود آ کے سنیا ہے، نبی دی بارگاہ دا مقبول قصیدہ ہے، تے رل کے میرا دل کردا تسی بھی پڑھو مولا یا صلی و بیکا خیر محمد سید کونین و ثقلین، محمد سید کونین و ثقلین والفریقین من عربی و من عجمی، مولایا ایمن آبادن علی حبیب، او ساکدہ تسی آنکھوں عربی سمجھ نہیں آ رہی تو چلو اردو جو ترجمہ کروا لینے آئی، تے شاعر انجوی بول کے آخدائیں نہ کوئی آپ جیسا ہوگا نہ کوئی آپ جیسا ہے، نہ کوئی آپ جیسا ہوگا نہ کوئی آپ جیسا ہے، کوئی یوسف سے پوچھے مصطفیٰ کا حسن کیسا ہے، کوئی یوسف سے پوچھے مصطفیٰ کا حسن کیسا ہے، زمین و آسمان میں بھی کوئی مثال نہ ملی، مولا یا صلی بھائی گل لے وے ایک منٹ میرا ٹل ویکھو تے میرا عشق ویکھو تے اپنی سبحان اللہ تے اپنا پڑھنا ویکھو، میں ایڈا ماڑا موضوع بھی نہیں شروع کیتا کہ جڑے تسی بڑے کھوٹ کے تے ڈر کے پڑھو، میں تانوں آکھیا کہ قصیدہ او وے جڑا نبی دے سامنے پڑھیا گیا تے اللہ خیر کیتی جے تسی ہاتھ چکے گے تے کچھ نہیں ہوندا، ہاتھ چکے گے تسی بھی اس نعت تے شامل ہو جاؤ گے تے عرض کرو گے قیامت والے دن کملی والے آ اے جڑا قصیدہ تواڈے سامنے پڑھیا گیا سی اسی تے نہیں تواڈے سامنے پڑھ سکے، لیکن تواڈا ایک قصیدہ پڑھ کے اسی بھی انہاں عاشقاں دے وچ شمار کر لیا ہے، تے اللہ خیر کرے کچھ نہیں ہوندا، انج ہاتھ کھڑے کرو سارے بالکل صحیح سلامت آئے، اللہ خیر کرے، ہاتھ کھڑے کرو سارے تو مل کے میرے نال پڑھو مولا یا صلی و سلم
दन आला हबीब लेहमी मौलाया सल्लीवा न कोई आप जैसा होगा, ना कोई आप जैसा है, ना कोई आप जैसा होगा, ना कोई आप जैसा है। कोई यूसुफ से पूछे मुस्तफा का, कोई यूसुफ से पूछे मुस्तफा का हुस्न कैसा है। ज़मीनों आसमां में भी कोई मिसाल ना मिली मौलाया सल्ली। हुवल हबीबुल्लज़ी तुरजा शफ़ाअतुहु, हुवल हबीब तुरजा शफ़ाअतुहु लिकुल्ली हौलिम मिनल अहवाली मुक़तहिमी मौलाया ईमन अबदन अला हबीबिका खैरिल खल्की कुल। ए तुहाडे वास्ते पढ़ रहे जे रात नूं दिल करे इंज ना कहना वे ते इंज कह लिया करो, ऐ सब्ज़ गुंबद वाले मंजूर सदा करना। जब वक्ते नज़ाए दीदार दीदार अता करना। गिरामी कदर हजरात में अपने मौजू वाले वापस आवाई। इमाम बुसीरी नबी पाक ख्वाब च आ गई। इमाम बुसीरी ने मेरे नबी ने फरमाया, बुसीरी दस मेरी केड़ी नात लिखी आई। इमाम बुसीरी ने कसीदा बुरदा पढ़े आए। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने वेखे आए इनू ते फल जो आए। मेरे नबी ने सिर तो लैके पैरों तक इंज करके हाथ फेरे आए। जेड़े वेले नबी करीम वापस जान लगे, इमाम बुसीरी ने अर्ज की लजपाला तुसी आए कोई निशानी दे के जाया गई। मैं कोई मैनू पूछेगा तो मैं निशानी दे खा लवांगा। ये गल्लां ख्वाब च पईयां हुंदियां ने। नबी पाक ने अपनी कमली दी चादर उतारी है, फरमाया ले बुसीरी निशानी रख लाई। इमाम बुसीरी ने निशानी खोल रखी है, इंज करके सीने ना ला के लेटे हुए ने। जो नबी करीम वापस गए ने, इमाम बुसीरी ने अखा खोलिया ने। अखा खोल के की वेखदे ने, जड़ी चादर नबी दे के गए ने वो चादर सीने नाल लगी हुई है। आए हाय कमली वाले आका जो गुलाम याद करे ना, गुलाम नूं तकलीफ होवे तो तकलीफ गुलाम नूं वध होंदी है, भले मदीने खबर होंदी है। तो जो गुलाम फिर दिलों याद करे ना, माही आ जाते होंगे जे, वो माही तशरीफ लैके आ जाते हैं, वो करम करते होंगे जे। जोड़ा दिलों याद करे, साढ़े तुहाडे याद करन च किते फर्क रह सकता है, उहदे आवन च कोई फर्क नहीं, उहदे आवन च कोई देर नहीं, वो माही उस वेले आ जाता है। इस वास्ते असी तुसी रो के आखने रब्बा मेरिया हाँ विच कदी ऐसा असर होवे, रब्बा मेरिया हावा विच कदी ऐसा असर होवे। सोने मदनी माही दा मेरे वल भी गुजर होवे। हुण जे दिल करदा एक बारी मेरे नाल इंज हाथ खड़ा करके पड़े, रब्बा मेरिया हावा विच
کدی ایسا اثر ہووے سونے مدنی ماہی دا میرے ولوی گزر ہووے حضرت شاہ عبدالرحیم رحمت اللہ علیہ آپ بہت بڑے محدث بہت بڑے عالم گزرے نہیں جیتا آپ دا آخری ویلہ آگیا چار پائی دا یوتھے لے دینے اچانک یاد آگا امام دوسری نہیں میرے نبی دی نات لکھی سی سرکار آگے نہیں چلے نات تے نہیں لکھی او نات ہی پڑھ لینا او نات پڑھنا جدی وجہ تو سرکار آگے نہیں حضرت شاہ عبدالرحیم نبی دی نات پڑھ دے جا رہے پڑھ دیاں ابھی بھیلایا آگیا تے رو کے نبی پاک نوازہ مار دے نہیں عرض کر دینے کملی والی اپنے غلام تے کرم فرما دیو لجپالی فرما دیو سونے آمینو دیدار دے دیو سونے آمین سونے آئے جڑا حضرت یوسف علیہ السلام نو بے خدا سی او تے مر جاندہ سی سونیا توانو کدے بے کے کوئی نہیں مرے آئی سونیا آخری ویلے دل کردہ توانو بے کے دنیا تو جاوائی سونیا آیا جے آکے اپنی زیارت کروایا جے کملی والے آکے آگئی سرکار نے فرمایا شاہ عبدالرحیم جڑا یوسف نو بے خدا سی مر جاندہ سی جڑا نا محمد نو ویکھدا ہے او مردانی قبراں چ وی جیوندا رہندا جڑا مینوں ویکھ لیندا مردانی قبر وچ وی جیوندا رہندا ہے چلیے میاں صاحب دے کولوں ترجمہ کراں مجھے بولو سبحان اللہ ہاتھ چوک کے بولو سبحان اللہ سجا پاسا پارا ہوندا ہے تے کھبے پاسے ہوندا ہے دل آج دل میرا پورا کام کر دے تے سجا پاسا بڑا ڈیلا ہے تے سجے پاسے صحیح زور ہوندا ہے تے گج کے بولو یار سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ قلم اٹھائی تے آپ فرما دینے عشق جنہ دی عشق جنہ دی ہڈی رچیا تے او کدے نہیں مردے مردان دے درباراں تے اویخ لدی وے بلدے مردان دے درباراں تے اویخ لدی وے بلدے جڑے میرے کملی والے آقا دے عشق دے بچے مر جاندے نے جا جا کے داتا صاحب خج بھی قرآن پڑھیا جا رہا ہے سلطان بہو نوش پاک جتھے دل کردے چلا جا جڑے محمد عشق وچ مر گئے نے انہاں دی قبراں تے اج بھی قرآن پڑھیا جاندا